کوئی بندہ کسے قصائی کول گیا اپنی ہونڈا سیوک چوں لہہ کے نا، تے اوہنے قصائی نوں آرڈر دتا بئی 1 کلو گوشت چھوٹا چھوٹا بنا کے مینوں دے۔ قصائی اجے اوہدا آرڈر تیار ای کرن لگا کہ اینی دیر دے وچ نا 4x4 ڈالا اوہدے کول آ کے کھلو گیا۔ اوہ ڈالے والے نے لہندیاں سار قصائی نوں آکھیا بئی 5 کلو گوشت، 2 کلو کلیجی تے کوئی پائے شائے تے کوفتیاں دا سامان وغیرہ نا، بہت وڈا آرڈر اوہنے دتا۔ اوہ قصائی نے پہلاں نا، اوہدا گوشت تیار کرن توں پہلاں اوہدا وڈا آرڈر جیہڑا نا اوہ تیار کرنا شروع کر دتا۔ ہن ایہہ جیہڑا سیوک والا سی نا، جیہنے کلو گوشت دا آرڈر دتا سی، ایہہ کھلو کے نا تے اوہدے ول ویکھن لگ پیا بئی ایہہ کون اے۔ ہن انتظار کرن لگ پیا بئی ایہہ جاوے تے میں کوئی قصائی نوں گل پچھاں۔ قصائی نے اوہدا آرڈر تیار کر کے دتا تے اوہ لے کے فٹافٹ ٹر گیا۔ ایہہ جیہڑا اے نا، ایہہ قصائی نوں پچھن لگ پیا بئی ایہہ کون اے؟ قصائی آہندا اے بئی ایہہ اوہ اے کہ جیہنے تن بیوہ عورتاں دے نال شادی کیتی اے تے اوہناں تناں بیواں دے جیہڑے خاوند سن نا، اوہ بڑا بڑا مال چھڈ کے فوت ہوئے سن۔ تے ظاہر اے اوہناں دا مال اوہناں دیاں بیویاں دا سی، تے ایہناں جنہاں بیواں دے نال شادی کیتی اے، ظاہر اے اوہناں دا مال ایہدا اے، تے ایہہ اوہناں دے مال دے اتے انجوائے پیا کردا اے، گڈیاں، کوٹھیاں، کاراں، پیسہ، بنگلے، ہر شے انجوائے پیا کردا۔ ہن ایہہ جیہڑا سیوک والا جیہنے کلو گوشت the order دتا سی نا، ایہہ پریشان ہو گیا۔ بڑی بڑی بریکی چ ٹر گیا، گہرائی چ ٹر گیا۔ ایہہ قصائی نوں آکھن لگا، توں 10 کلو گوشت تیار کر، پائے شائے تے کلیجی تے کوفتیاں دا سامان۔ ایہنے اوہدے نالوں نا ودھ آرڈر دتا، ایہنے آکھیا تیار کر دے۔ اوہ قصائی دا کم سی، اوہنے تیار کر دتا۔ ایہنے اپنی گڈی دے وچ سامان رکھیا نا، تے جدوں گھر آ کے اتریا نا، تے بیگم ویکھ کے حیران ہو گئی۔ آکھن لگی، تسی تے بڑا ناپ تول کے کم کردے او، بڑا مختصر جیہا، تے ایہہ وڈے وڈے شاپر چکے جے، کی گل، کسے دی دعوت لگے او کرن؟ آکھن لگا، نہیں، کسے دی وی نہیں دعوت کرن لگا، اپنے مال نوں انجوائے کرن لگا، اس توں پہلاں کہ کسے ڈالے والے دا ادھر وی پھیرا پے جائے۔ اپنا مال آپ انجوائے کرنا چاہنا، اس توں پہلاں کہ اوہ ڈالے والا ادھر پھیرا مار جائے۔ ایہہ کئیاں بندیاں نوں رب دی ذات نے بڑا بڑا کجھ دتا ہوندا، لیکن اللہ نے اوہناں نوں خرچ کرن دی توفیق نہیں دتی ہوندی۔ ایڈا چول پن ہوندا اے بندیاں دی عادت دے وچ کہ کما کما کے مر جاندے نیں، جوڑ جوڑ کے مر جاندے نیں، لیکن خرچ نہیں کردے۔ میں آہنا فضول خرچی نہ کرو، کیونکہ فضول خرچی کرن والا اللہ پاک دی ذات نوں سخت ناپسند اے، لیکن اپنے مال نوں خود انجوائے کرو، اس توں پہلاں کہ کسے ڈالے والے دا تہاڈے ول پھیرا پے جاوے۔ اللہ کولوں دعا کریا کرو کہ ربا سوہنیا، جے مال دتا ای نا، تے سب توں پہلاں تے دعا ایہہ وے کہ اللہ حلال دا دے۔ ہاں، اللہ پاک دی ذات بے شک تھوڑا دیوے، لیکن حلال دا دیوے تے اس حلال دے وچ برکت پاوے تے اللہ خرچ کرن دی توفیق وی دیوے۔ اک شعر سنانا چاہنا، میاں صاحب فرماندے نیں کہ مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا، ایتھے اوتھے دوہیں جہانیں سخی کنگال نہیں ہوندا۔